بھلے تے گئے سی، پتہ نہیں ایہناں نوں کی ہو گیا۔ ایہہ کیویں مسئلہ بندا اے؟ ابا جی، تسی پچھے نہ، تسی سارے پچھے۔ ابا جی، ابا جی، ابا جی، میں واں آسیہ۔ کی ہو گیا جے؟ ابا جی، میری وی گل سن لو۔ سنا۔ ہلے تہاڈی اک دھی اے تے تسی کنی آپس وچ بحث کردے پئے۔ جے کوئی پنج ہور ہوندیاں، میرے تے کہنا تسی پورا محلہ اکٹھا کر لینا سی۔ بس ایہی بے وقوف اے، ہل ہل پاندی اے۔ ہاں، میری ماں ویسے کہندے نیں بھلے دا نا وقت کوئی نہیں ہیگا۔ اک تاں تہاڈا میں بھلا سوچدی پئی کہ باہر سبزی لین نالوں تسی گھر سبزی گھر دی اے۔ اک ہیگا صاف ستھرا پانی لگدا، باہر پتہ نہیں لوکی کنج دا پانی لاندے نیں، کنج دا نہیں لاندے۔ تسی الٹا مینوں گلاں سنائی جاندے او۔ آسیہ دھی نوں میں کہیا کپڑے دھوا دے، تے اوہنے کہیا میں نہیں دھوانے، ٹائم نہیں۔ ہن ایتھے لالچ لگی کھلی تے کپڑے نہیں کہیا سی میں میری ماں، تہانوں پتہ تے ہے ایہناں چیزاں دا مینوں کنا شوق اے۔ ہاں۔ تے جے سبزی ویکھاں تہاڈا فائدہ نہیں اے، باہروں جو دھنیا لین جاندے او، گھر دیاں دھنیا، تھوم، سبزی، ہور کی چاہیدا اے؟ بڑے کم کر رہی اے، بڑا تے فائدہ کر رہی، بس اک ڈبہ پانی دا بھر کے ایدھر اودھر لا رہی اے تے میں کم کر رہی آں، میں تہاڈے ہی فائدے کر رہی آں۔ صحیح اے، ہن توں سانوں نصیحتاں کریں گی۔ میری ماں ویسے کہندے نیں بھلے دا نا وقت کوئی نہیں ہیگا۔ اک تاں تہاڈا میں بھلا سوچدی پئی کہ باہر سبزی لین نالوں تسی گھر سبزی گھر دی اے۔ اک ہیگا صاف ستھرا پانی لگدا، باہر پتہ نہیں لوکی کنج دا پانی لاندے نیں، کنج دا نہیں لاندے۔ تسی الٹا مینوں گلاں سنائی جاندے او۔ واہ واہ واہ، سانوں نصیحتاں کر رہی ایں۔ اسی تیرا ماں پیو آں، توں نہیں، اسی تینوں جمیا، ٹھیک اے نا؟ کل دی چکوڑ کے تشتی نال جپھے۔ ٹھیک اے، فیر میں چلیا پنچایت تے، ہیں؟ او بولدی نہیں اے، گونگی آ۔ اج تہانوں کہیا نا، اج نہیں جانا، اج میری بہن آ رہی اے۔ او میرے بھنیویں دا رشتہ پر کہہ رہی سی مینوں آسیہ دا۔ تسی لوکاں دیاں پنچایتاں مکاندے رہنا، آدا نہیں پتہ بھئی ساڈی وی دھی جوان اے، کجھ اوہدے بارے وی سوچ لئیے۔ اجے بالڑی او، اجے کوئی 2-4 سال ٹھہر تے کر۔ تے میں کیہڑا اج ہی کہہ رہی آں اوہدے نال ٹور دینی۔ ابا جی، ایہی تے گل اماں نوں میں سمجھانی کہ اینی کاہلی کیوں مینوں گھروں منگروں لاندی اے کہ روٹی نہیں مینوں کھوا سکدے تسی؟ روٹی دی گل نہیں اے میری دھی، اسی تیرا فائدہ کرنا اے تے میری بہن اے، میرا بھنیواں اے۔ ابا جی۔ اوہدی بہن اے جی، توں میں پہلے جمدی دے چھڈی آں توں۔ تسی تے انج کر لیا، کنہاں نوں دینا اے؟ میں پہلے ہی تہانوں کہیا میں ایندا رشتہ آپدی بہن نوں دینا اے۔ تے اج او آ رہی، کدے وی نہیں جانا، اج کوئی گل ہو کے ہی رہے گی۔ چلو اک واری چکر لا جاوے نا، مینوں بڑی ضروری پنچایت کرنی جاوے۔ تسی اج نہیں جانا کدے وی، باہر دیاں پنچایتاں، باہر دے فیصلے کردے رہو اج۔ اج دی دیہاڑی روک نہیں سکدے؟ میری وی گل سن لو۔ سنا۔ ہلے تہاڈی اک دھی اے تے تسی کنی آپس وچ بحث کردے پئے۔ جے کوئی پنج ہور ہوندیاں، میرے تے کہنا تسی پورا محلہ اکٹھا کر لینا سی۔ بس ایہی بے وقوف اے، ہل ہل پاندی اے۔ ہاں، میں کہنی آں، تہانوں تے پتہ ہی کوئی نہیں آندا کجھ کرنا اے یا نہیں کرنا۔ تے کل توں مینوں دسیں آ چا، میں اوہناں نوں جواب دیواں چا، نہیں آونا میں پئی۔ اج او آ رہے نیں، بس میں اوہناں نوں کہہ دتا سی۔ جاندے ہی کھل کھل پے گئے، کتھوں؟ تہانوں پتہ تے ہے، جو اماں نے کہنا پتھر تے لیک اے، اوہدے چ نہ تسی ہل سکدے، نہ میں ہل سکدی آں۔ توں اک سوہنی جو کہ تیار اے، تیری خالہ آ رہی۔ چلو ٹھیک اے، بس تیار ہی ہن۔ ٹھیک اے نا، میں مڑ سبزی تے لے آواں۔ ہاں، لے آؤ جلدی نال سبزی، اوہناں دے روٹی دا انتظام کرنا۔ چل آ آسیہ میرے نال۔ مینوں ڈونگا تے رکھ کے آ لین دو۔ چل رکھ کے جلدی آئیں۔ آ جاؤ، آ جاؤ۔ اوئے اماں، مینوں تے یاد وی نہیں رہیا، تے نہ تینوں یاد رہیا۔ پتر، گل ایہہ آ، تسی جلدی اینی کیتی ہوئی سیگی۔ ہن ویہلے ہتھیں جاندا بندہ چنگا لگدا اے؟ کوئی مٹھیائی لے لیندا بندہ، کوئی فروٹ لے لیندا اے۔ چل کوئی گل نہیں، پیسے نہ پاویں چا۔ یار، توں مینوں کال چا کریں، جس مینوں آکھیا نہیں بھئی او آ جا، میرے کول رشتہ چا منگنا۔ مینوں آکھیا ڈبہ مٹھیائی دا پھدی لیاواں سو۔ یار، مینوں اتنی خوشی بڑی چڑھی کھلی، مینوں ہر شے بھل گئی۔ ہاں، بھل گیا۔ چل ہن میرے کول پیسے ہن، پیسے دے لیساں۔ چل آ جاؤ۔ چلو۔ اے خالی ہو گئی۔ اب زیادہ پانی ٹھنڈا ہو جانا۔ چلو آ تے رکھ دے، اک میں پینی ہوندی اے۔ پہنچ، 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 جلدی کر، مہمان آون والے۔ السلام علیکم۔ بسم اللہ، بسم اللہ، میری بہن آئی اے۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ٹھیک ٹھاک۔ تیرا کی حال اے کاکا؟ توں ٹھیک ٹھاک، شکر اے، شکر اے۔ اچھا، بہہ، بہہ۔ آسیہ پتر، سرہانا لیا۔ میرا جیجا صاحب کدھر گئے؟ او باہر گئے ہوئے سن سبزی سبزی لین، اوہناں نوں بھیجا سی کوئی چیزاں۔ بہوو۔ اچھا، اچھا۔ اماں، بہو۔ توں وی بہہ جا کاکا۔ او ہے آسیہ پتر، پیڑھی لے آ، منجی لے آ۔ بھائیے۔ اے لے، توں تے بہہ جا۔ ہاں۔ ہور سناؤ میری بھین، ٹھیک ٹھاک جے؟ ٹھیک، شکر اللہ دا۔ میرے بھنوئیے نوں پتہ وی سی اسی آندے پئے آں، تے اوہ کیوں نہیں اج گھر پیا؟ نہیں نہیں، اوہنوں دراصل میں ای گھلیا سی، کجھ چیزاں تہاڈے جوگیاں ای بھیجن گیا، آ جاندے نیں، تسی ٹینشن نہ لو۔ ہور سناؤ تسی، توں وی ٹھیک ایں؟ میں ٹھیک ہاں خالہ۔ بڑا خوش نظر آ رہے ہیں۔ بیٹا، کدے گئے نیں چوہدری صاحب؟ کہ رشتے کرن تے راضی نہیں ہیگے؟ نہیں جی نہیں، کدے وی نہیں گئے۔ اوہ تے گوشت لون گئے نیں۔ اس تے جدوں دا سنیا، ساڈے تے سارے جیاں دے پیر ای نہیں زمین تے پلکدے۔ اینی سانوں خوشی ہیگی اے۔ لے، اس گھر چ میری بھین دا راج چلدا اے۔ جو میری بھین نے کہنا، اوہو ای ہونا وا۔ تے میرے بھنوئیے دی کی جرأت اوہدے اگے بول جاوے۔ اوئے اماں، ابا ایویں مریا تیرے ڈر توں۔ تہاڈیاں دوواں بھیناں دا مینوں لگدا اے ایویں راج سائیاں تے آ، ابا تاں مریا۔ جس گھر دے وچ نا عورتاں دا راج ہووے، میرے بزرگ آہندے ہن بھئی اوتھے رشتہ نہیں کرنا چاہیدا۔ چپ کر، بھونک نہ ایویں۔ توں میرا بیلی ایں، تاں تینوں میں لے آندا۔ جڈا کوڑا، اڈیاں کوڑیاں گلاں کرنا۔ منہ نہ ہن ماریں پیا۔ رشتہ ہوندا پیا میرا تے توں پیا آہندا بھئی ساڈے وڈے آہندے آ، چبالی نہیں تاں۔ میں صحیح گل کردا پیا۔ نہیں نہیں، ایسی کوئی گل نہیں ہیگی۔ میں ہنے تہاڈے جوگی روٹی بنانی اے، تسی تے خبرے کی کی گلاں سوچی جاندے جے۔ او نہیں نہیں، اینوں ایویں منہ مارن دی عادت اے بس، ایویں جو لگا رہندا اے۔ تیرا پیو پتہ نہیں کتھے رہ گیا۔ اماں، آن والا ای اے، پتہ نہیں کتھے ہے، سودا اینی دیر دے آئے ہوئے نیں۔ آن والے، ٹائم تے ہو گیا اوہناں دا، کافی دیر ہو گئی۔ کی ہو گیا تہانوں؟ کی ہو گیا؟ ہن آسیہ دے پیو، کی ہو گیا جے؟ اوئے ہوئے۔ ابا جی، کی ہویا تہانوں؟ ابا جی۔ اوئے ہوئے، اینوں منجی تے لٹاؤ، منجی تے۔ منجی تے چک کے دو۔ اوئے ہوئے، چنگے بھلے تے گئے سی، پتہ نہیں ایہناں نوں کی ہو گیا۔ ایہہ اگے وی مسئلہ بندا اے۔ ابا جی، تسی پچھے گئے، تسی سارے پچھے۔ ابا جی، ابا جی، ابا جی، میں واں آسیہ۔ کی ہو گیا جے؟ ابا جی، ابا جی۔ کی ہو گیا؟ پتہ نہیں تہانوں کی ہو گیا۔ کی ہو گیا؟ میری گل سن۔ چوہدری صاحب، کی ہو گیا جے؟ پتہ نہیں کی ہو گیا۔ ابا جی، ابا جی، کی ہویا تہانوں؟ تلیاں تے مارو۔ تلیاں ملو، تلیاں ملو، تلیاں ملو۔ ابا جی۔ تلی لا۔ چوہدری صاحب، کی ہو گیا جے؟ ابا جی۔ تے چنگے بھلے گیا سی، پتہ نہیں کی ہو گیا۔ ہٹ جاؤ، ہٹ جاؤ۔ ابا جی۔ ہٹ جاؤ، ہٹ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ اماں، مینوں لگدا کہ اینوں جن چمبڑ گیا۔ آپاں ایتھوں نس چلیے۔ ایہہ نہ ہووے میں ایہدی دھی نال شادی کراں تے مینوں وی جن چمبڑ جاوے، ایہدی دھی نوں چمبڑ جاوے۔ لگدا ابا کوئی چیز ایسی توں لنگھ گئے۔ ابا جی۔ اوئے نہیں نہیں، تسی تے گل سنو۔ خالہ، ابا جی۔ اوئے ہوئے۔ اماں جی، تسی انج کرو، پانی لے کے آؤ اپنے واسطے اندروں۔ ہاں، پانی لے کے آؤ۔ ابا جی، کی ہویا تہانوں؟ کچھ وی نہیں، ایہناں نوں بھجا۔ اوئے، ابا جی، تسی ڈراما۔ ابا جی۔ اے لو پانی پیوو، پانی۔ کی ہو گیا جے؟ ابا جی، پانی۔ ایہہ بوتل اندروں لے رکھ کے آؤ، تسی ابا واسطے کوئی مٹھی چیز لے کے آؤ، ابا دا بلڈ تیز ہو رہیا۔ ابا جی، آہ کی بدتمیزی اے؟ ماں نوں دور گھل کے بلا۔ اچھا، اماں جی، اماں جی، میری گل سنو، اپنے پنڈ دا جیہڑا حکیم اے نا، اوہنوں لے کے چھیتی آؤ۔ میں ہنے آئی، 2 منٹاں دے وچ۔ جلدی۔ ابا جی، آہ کی سی؟ ایدھر آؤ۔ ابا جی، آہ کی بدتمیزی سی؟ کچھ وی نہیں بچہ، اس گھر نوں بھجاونا ہا، اینوں مگروں لاہونا ہا۔ ایہہ رشتہ تیری بھین نوں مینوں پسند نہیں، ایڈا گلر جیہا اے۔ میں اپنی دھی کسے چنگے گھر ای دیساں۔ ہائے، میں صدقے جاواں سچی۔ اوہ گلر جیہا مینوں وی نہیں سی پسند اے۔ ویکھ کیسا طریقہ لایا، سپ وی مر گیا تے لاٹھی بچ گئی۔ واقعی میں فخر کردی، میرا ابا ایڈا چنگا بندہ اے۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔